الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء وإمام المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وبناته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد أرسلنا رسلا من قبلك وجعلنا لهم أزواجا وذرية وما كان لرسول أن يأتي بآية إلا بإذن الله لكل أجل كتاب سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله أولا وآخرا والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى
باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري. رب اشرح لي صدري ويسر لي أمري. واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. گزشتہ جمعہ اولیاء اللہ اور انبیاء اللہ انہاں ہستیاں دی عظمت اور شان اور انہاں دے ہاتھ دے اتے ظاہر ہون والے معجزات اور کرامتاں دے بارے وچ احباب نو قرآن و سنت دی روشنی دے اندر سمجھان دی کوشش کر رہا ساں. اولیاء اللہ اور اللہ پاک دے رسول انہاں دی شان اور عظمت اپنے اپنے مقام دے اتے برحق اور نبیاں دے معجزات اور اولیاء اللہ دیاں کرامتاں بھی برحق. انہاں دا انکار کرن والا بندہ او دا اسلام دے نال کوئی تعلق نہیں. جدو کوئی بندہ کسی نبی کا معجزہ دیکھتا ہے، بیٹا دروازہ بند رہا جوان دی دروازے بند رکھو. کسی بھی نبی کے ہاتھ دے اتے ظاہر ہون والا معجزہ یا کسی بھی ولی دی کرامت او دے ہاتھ دے اتے ظاہر ہونے ہویا بیٹھ کے بندے نو ایک دھوکھا لگ جاتا ہے اور بڑے لوگ اس دھوکھے دے اندر آ کے گمراہ بھی ہو جاتے ہیں اور دین تو دور ہو جاتے ہیں کہ اے معجزہ اور کرامت اے کمال ولی دے یا اللہ دے نبی دے. حالانکہ حقیقت بالکل برعکس ہے. معجزہ نبی دے ہاتھ دے اتے ظاہر ہوتا ہے اور ان کا ظاہر ہونا بالکل حق ہے. کرامت ولی دے ہاتھ تے ظاہر ہوتی ہے اور ان کا
اور یہ زہر کرن دے اتے قدرت میرے اللہ دی ہوتی ہے۔ نبی کا ایک دل ہوئے کہ میں اس وقت لوگوں نے معجزہ دکھا دیواں تو نبی نہیں دکھا سکتا جب تک اللہ کا حکم نہ ہوئے۔ اگر ولی کی یہ مرضی ہوئے کہ میں اپنے اختیار نال لوگوں کے سامنے کرامت ظاہر کر دیواں تو ولی اپنے اختیار نال کرامت نہیں ظاہر کر سکتا جب تک میرے اللہ کا حکم نہیں ہونا۔ چیز اگر بندے کو سمجھ آ جائے نا تو پھر بندے کا عقیدہ توحید خراب نہیں ہوتا، وہ اندر خلل نہیں ہوتا۔ بھاویں وہ معجزات ویندا رہے، کرامتاں ولیاں دیاں ویندا رہے، جتنیاں بھی زیادہ ویندا رہے، او دا الٹا عقیدہ پختہ ہوئے گا، انبیاء نال پیار زیادہ ہوئے گا، اولیاء دے نال محبت بڑھے گی اور عقیدہ بھی خراب نہیں ہوئے گا، چونکہ وہ درمیان والی گل سمجھدا ہے کہ کرامت ظاہر کرن وچ بھی قدرت میرے اللہ دی ہے اور معجزہ ظاہر کرن وچ بھی قدرت میرے اللہ دی، اور نہ ہی نبی کے معجزے کا انکار ہے اور نہ ہی ولی دی کرامت کا انکار ہے۔ اللہ پاک نے قرآن مجید کے اندر ادا تذکرہ فرمایا ہے، اور جڑی بات قرآن مجید بیان کرے نا وہ بات پکی اور مضبوط ہوتی ہے، وہ اندر کسی قسم کی شک کی گنجائش نہیں ہوتی۔ اللہ نے 15ویں پارے فرمایا ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم۔ قرآن مجید جڑی راہ دکھاتا ہے نا، قرآن جڑی راہ کے بندے کو چلاتا ہے، یہ راہ اقوم ہے، مضبوط ہے، تکڑی راہ ہے۔ اس راہ پہ چلیا ہوا بندہ بے راہ نہیں ہوتا اور نہ ہی گمراہ ہوتا ہے، بلکہ بندہ سیدھا جنت کے اندر جاتا ہے اور یہ راہ سیدھی اللہ کے نال ملاقات کروا دیتی ہے۔ تو آؤ قرآن مجید نے تذکرہ فرمایا ہے اب اس چیز کا کہ انبیاء کے معجزے انبیاء کے اختیار وچ ہوندے یا نہیں ہوندے، تو اللہ کے قرآن نے سورہ رات دے بالکل آخر دے اندر آخری رکوع دی پہلی آیت نمبر 38 ترجمہ تو آپ ہی دیکھنا ہے، حوالہ میں دس دیتا ہے۔ اس آیت کا ترجمہ دیکھو گے نا تو بات سمجھ آ جائے گی کہ معجزہ نبی نے اختیار وچ نہیں ہوتا، معجزہ نبی نے ہاتھ تے ظاہر ہوتا ہے لیکن قدرت نبی دی نہیں ہوتی، قدرت اللہ دی ہوتی ہے۔ کرامت ولی کے ہاتھ تے ظاہر ہوتی ہے لیکن یہ ظاہر کرنے وچ اختیار ولی دا اپنا نہیں ہوتا، اللہ دی مرضی ہوتی ہے، جدو وہ ظاہر کر دے تے جدو وہ ظاہر کرامت نہ ہوندے۔ اللہ فرماندے وَلَقَدْ أَرْسَلْنَا رُسُلًا مِّن قَبْلِكَ وَجَعَلْنَا لَهُمْ أَزْوَاجًا وَذُرِّيَّةً وَمَا كَانَ لِرَسُولٍ أَن يَأْتِيَ بِآيَةٍ إِلَّا بِإِذْنِ اللَّهِ لِكُلِّ أَجَلٍ وَلَقَدْ أَرْسَلْنَا رُسُلًا مِّن قَبْلِكَ، اے میرے محبوب اساں تہاڈے تو پہلے بھی رسول بھیجے، وَجَعَلْنَا لَهُمْ أَزْوَاجًا وَذُرِّيَّةً،
السلام میرے نبی دے دشمن آپ صلی اللہ علیہ وسلم دے اتے اعتراض کر دیا ایک ہی ہو جیا نبی ہے جس نے شادیاں کی دیا نے اور جس دی اولاد ہے انہاں دا یہ ذہن آئی کہ نبی نوں شادی نہیں کرنی چاہیے نبی دی اولاد نہیں ہونی چاہیے مختلف قسم دے اعتراض میرے محبوب نبی کریم صلی اللہ علیہ وسلم تے کر دیاں کدیاں دے آنے بازاراں دے اندر جانا ہے کی مطلب ہے کہ نبی دا بازاراں دے اندر کی کام ہے تجارت دے کاروبار کرنا نبی دا کی کام ہے انجے دی انہوں نے میرے نبی دی اتے بھی اعتراض کیتا ہے کہ شادیاں کرتا ہے دی اولاد ہے اللہ فرماتے ہیں والا قد ارسلنا رسلا من قبلک وجعلنا لهم ازواجا وذریا اے میرے پیغمبر تسی تے کوئی صرف رسول بن کے نہیں آئے اساں تہاڈے تو پہلو بھی رسول بھیجے نے تے انہاں سارے رسولاں نے شادیاں بھی کیتیاں نے تے انہاں رسولاں دی اولاد بھی آئی جے کوئی شادی کرنا نبی گل ہوندی تے پھر اعتراض کردے رسول دی اولاد ہونا جے نبی گل ہوندی تے پھر اعتراض کردے تہاڈی بھی شادی ہے پہلے رسولاں بھی سارے نے شادیاں کیتیاں نے تہاڈی بھی اولاد ہے پہلے رسولاں بھی اللہ پاک نے اولاد عطا فرمائی ہے اگلی گل اللہ پاک نے جڑی بیان کیتی ہے خالق کائنات فرماندے نے وما کان لرسول ان یاتی بآیۃ الا بإذن اللہ وما کان لرسول کس رسول واسطے لائق نہیں مناسب نہیں رسول دے اختیار دے اندر نہیں ایاتی بآیت کہ کوئی آیت لے آوے کوئی نشانی لے آوے کوئی علامت سے اپنی قوم نو دکھا دے کوئی معجزہ دکھا دے لوگ مطالبہ کرن کہ اے معجزہ دکھاؤ اے معجزہ دکھاؤ معجزہ دکھا دیو تے رسول دا دل ہوئے کہ میں اپنی مرضی دے اختیار نال انہاں لوگاں نوں معجزہ دکھا دیواں اللہ دا قرآن آندا ہے وما کان لرسول ان یاتی بآیۃ الا بإذن اللہ کوئی رسول بھی یہ اختیار نہیں رکھتا کہ لوگاں نوں اپنی مرضی دے نال معجزہ دکھا دے اللہ دا رسول لوگاں نوں معجزہ اودوں ہی دکھا سکدا ہے الا بإذن اللہ جدو اللہ دا حکم ہے سورہ راہ دی آیت نمبر کی کسی کے 38 یہ بڑی یاد کرنے آگئی بندہ ولیاں دیا کرامتاں تے نبیاں دے معجزے دے کے گمراہ وہ سمجھتا ہے ولیاں دی طاقت ہے اے نبیاں دی طاقت ہے قرآن نے فیصلہ کر دیتا ہے کہ جدو نبی اپنی مرضی نال کوئی نشانی نہیں دکھا سکتا کوئی معجزہ نہیں دکھا سکتا نبی دے ہاتھ دے تے معجزہ اودوں ہی ظاہر ہوندا ہے الا بإذن اللہ جدو اللہ دا حکم ہوندا ہے حضرت عیسیٰ روح اللہ علیہ الصلوۃ والتسلیم مردیاں نوں زندہ کر دیندے کوڑ دی بیماری والے نوں شفا دے دیندے حضرت عیسیٰ علیہ السلام تے خود حضرت عیسیٰ علیہ السلام دے جملے قرآن مجید نے نقل کیتے نے حضرت عیسیٰ فرماندے نے وَأُحْيِي الْمَوْتَى
اللہ روح پاک اس کو زندہ کر دیندے اللہ دا قرآن پیا پڑھنا حضرت عیسیٰ فرماندے احیی الموتیٰ میں زندہ کرنا مردیاں نوں باذن اللہ دے حکم دے نال جے اللہ دا حکم نہ ہوئے جے حضرت عیسیٰ بھی مردیاں نوں زندہ نہیں کر سکتے اللہ دا قرآن بھی سورہ رات دے آخری رکوع دے اس مقام تے ایک مسئلہ سمجھا رہے ہیں وما کان لرسول ان یاتی بآیۃ الا بإذن اللہ کوئی رسول بھی اپنی مرضی دے اختیار دے نال معجزہ دکھا سکتا کیونکہ معبود کے اللہ ہے مشکل کشاد اللہ ہے قدرت کے اللہ کی طاقت ہے نبی بھی اللہ دے محتاج ولی بھی اللہ دے محتاج اور نبیاں دی شان بھی برحق ولیاں دی شان بھی برحق نبیاں دے معجزے بھی برحق ولیاں دیاں کرامتاں بھی برحق جڑا اولیاء اللہ دی گستاخی کرے تے اولیاء اللہ دیاں کرامتاں دا انکار کرے میرے نزدیک اس بندے دا اسلام دے نال کوئی تعلق نہیں لیکن اب آپ کا قرآن مجید دیئے سمجھنی ہے کرامتاں ولیاں دے اختیار وچ نہیں تے معجزے نبیاں دے اختیار دے اندر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم خیبر کا موقع آپ نے فرمایا میں کل اس بندے کو جھنڈا دینا ہے اس بندے دے ہاتھ دے اندر جھنڈا تھماواں گا جدے ہاتھ دے اتے اللہ پاک خیبر فتح کر دیں گے جدو آپ صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا نا کہ ہر کسی دے دل دے اندر خواہش ہے کہ اللہ دے نبی جڑی یہ خوشخبری میں سناندے نے نا اللہ کرے میرے نصیب دے اندر آ جائے ہر کوئی دعاواں کرن دے اندر لگا ہوئے تے اپنے ذہن دے اندر پہ سوچ رہے ویکھنے ایک جڑا خوش نصیب بندہ ہے جس کو کل اللہ دے نبی جھنڈا ہاتھ دے اندر پکڑا دے رہے جدو کل آئیے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اینا علی حضرت علی کتھے نے کی فرمایا اللہ کے محبوب نے اینا علی کہاں نے حضرت علی اینا علی حضرت علی کتھے نے یہ کون فرما رہا ہے اسا پتہ نہیں حدیث دے الفاظ دے غور بھی کیتا کہ کوئی نہ اے ولیاں دے امام اے نبیاں دے سید ساری کائنات دے سردار اللہ دے محبوب حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں تے علی کتھے ان کون آ گئے جنہوں پتا جس نوں نہیں پتا کہ حضرت علی کتھے نے تاں یہ اللہ کے نبی فرما رہے ہیں اینا علی علی کہاں ہے علی کتھے نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نوں حضرت علی دے بارے میں پتہ نہیں جو کتھے موجود نے جنہیں حضرت سلیمان اللہ دے نبی نے انہوں نے بارے کے اندر موجود ہے ایک دن حضرت سلیمان پرندیاں کی حاضری لان لگے نے حاضری لاندیاں آپ نے فرمایا وَتَفَقَّدَ الطَّيْرُ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ
تیرا گھر بیٹھے سارا کچھ تے میں پیر دی گل نہ کرن لگا میں پیراں دے پیر دی کردا جے تے اللہ دا قرآن پہ پڑھنا ترجمہ صاحب ہی دیکھ حضرت سلیمان علیہ السلام جڑے انساناں دے بھی بادشاہ جنہ دے بھی بادشاہ جنہ دا ایک معجزہ ہے کہ انہاں دا تخت ہوا دے اندر اڑدا ہے لیکن کی فرما رہے ہیں وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ من کیو گے میں ہدہد ویکھدا کوئی سمجھتے ہو گئے سلیمان علیہ السلام نے میں اللہ کا قرآن پڑھنا پیا مالی لا ارل ہدہد میں ہدہد نو ویکھدا نہیں پیا مینوں ہدہد نظر نہیں پیا آوندا یا تے مینوں نظر نہیں پیا آوندا ام کان من الغائبین یا پھر حقیقت وچ وہ ایتھے موجود دی قرآن دا دادا رہے کو نا مالی لا ارل ہدہد یا تے من نظر نہیں پیا آوندا ہے تے ایتھے موجود من نظر ہے تے یعنی یہ ہو سکتا ہے ایک چیز موجود ہوئے پر اللہ کے نبی نو کو نظر نہ ہوتی پئی ہو یہ قرآن دا دادا ہی دستا ہے کلمہ پڑھ کے دیکھ لو قرآن کو میری بات سمجھ آوے تو رات نہیں کسی کے میں بھائی نہیں دین سمجھنے واسطے نا جمعے والے دن ہوں کسی میرے نال بڑے پیار نال سمجھ سکتے ہو نہیں سمجھا سکتے لیکن جب بات جڑی میں سمجھاواں نا اس پہ غور کرنا بار بار غور میرا صرف مقصد یہ ہوتا ہے کہ تھان کے قرآن سمجھ دین سمجھ آ جائے دنیا کے گزری جانی ہے آخرت ساری سمجھ جائے سارے عقیدے میں لچک نہیں ہونی چاہیے اللہ کا قرآن میں پڑھنا پیا مالی اللہ الہدہد من نہیں پیا نظر آؤندا ہدہد میں ہدہد نو ویکھدا نہیں پیا ام کان من الغائبین یا پھر وہ ہے یہ تو غیب تائیں میں نظر نہیں پیا آؤندا تے اب میں ایک گل حضرت سلیمان علیہ السلام دی حضرت سلیمان دے امام دی گل کراں سارے نبیاں دے امام دی گل کراں میں سارے ولیاں دے سید دی بات کراں میں ساری کائنات دے سید دی بات کراں میں اللہ تو بعد ساری کائنات تو زیادہ علم والے اپنے محبوب دی بات کراں اللہ دے نبی پوچھتے نے این علی حضرت علی کتھے نے دیکھتے نہیں سن پہلے تاں ہی کہ اللہ دے نبی نے پوچھے نا کہ حضرت علی کی قیام کرنے دے اندر دور بھی یا رسول اللہ خیمے دے اندر نے کہ انہاں دی آنکھ نو تکلیف ہے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بلاؤ علی نو رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی آ گئے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کی گل ہے حضرت علی فرماتے ہیں یا رسول اللہ آنکھ دکھدی پئی ہے آنکھ وچ درد ہے تے جڑا مشکل خوشا ہوئے انہوں درد نہیں آندی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی اپنی آنکھ دے اندر تکلیف ہے میرا اللہ سارے دیاں اکھاں دی تکلیف دور کردہ سارے بیماراں میرے اللہ صحت یاب کردے نہیں میرے محبوب ساری کائنات سردار امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی ذرا قریب ہو جاؤ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ قریب ہو گئے اب آپ مشکل کشا کون ہے حضرت علی مشکل کشا حضرت علی کہ خود حاجت مند نے
انہوں نے اتنے بے خود آنکھ والی مشکل آنکھ دی درد والی مشکل آئی ہوئی ہے اللہ کے نبی نے قریب کیتا ہے تے میرے محبوب نے لعاب اپنا انگلی دے اتنے لگایا ہے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی آنکھ پاک دے اتنے لگا دیتا ہے لعاب میرے محبوب نے لایا ہے حضرت علی دی آنکھ دے اتنے دے شفا اللہ نے عطا کر دی سی اللہ کا قرآن آتا ہے سورہ رات دی آیت نمبر 38 وما کان لرسول ان یاتی بآیت الا باذن اللہ کوئی بھی اللہ کا نبی اپنی مرضی کے اختیار دے نال معجزہ دکھا سکتا لعاب میرے محبوب نے لگائے اللہ نے شفا دے دی سرکار پاک نے جھنڈا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ دے اندر دے دیتا ہے فرمایا جاؤ خیبر دے اندر چلے جاؤ تو ہم اسے پاسلار بنا دیتا ہے جھنڈا دوڑے ہاتھ دے دیتا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ چلے کہ حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی خیال کرنا ہے جاندیا ہویا انہاں دے اوتے حملہ نہیں کر دینا حملے تو پہلے انہاں دعوت دینی ہے تیری وجہ تو اگر ایک بندہ بھی کلمہ پڑھ لگے نا ایک بندہ بھی مسلمان ہو جائے کہ اے 100 سرخ رنگ دیا اونٹاں دے نال زیادہ بہتر ایک اونٹ کی کتنی قیمت اسی کے بعد دولت پیچھے لگے ہوئے ہیں لوگوں نے اسلام کی سان فکر ہی جنہیں ساڑھے کو کفر بکتا رہے غلطیاں کرتا رہے ایسی منع میں نہیں کرتے پیار نہ روک دے حالانکہ بڑی محبت نہ پیار نہ اچھے انداز نہ اسی اس میں تبلیغ کر سکتے ہیں لیکن نہیں کرتے بس مال دے پیچھے لگے کوئی کسی بندے نے کلمہ پڑھانا مسلمان کرنا کسی نے دین کی طرف لے ہونا جمعے تے لے ہونا کسی نے قرآن کا قاری بنا دینا قرآن پڑھن دا عادی بنا دینا کسی نے دین دا بات سنن دی نصیحت کرنا یا سنن دا عادی بنا دینا یہ اتنا بڑا ثواب یہ اللہ کے نبی نے فرمایا علی 100 اونٹ سرخ رنگ دے نہ بہتر ہے جو کسی بندے نے کلمہ پڑھا دینے پہلو دعوت دینی ہے پہلو نام اسلام کی طرف بلانا ہے جو آ جان دے پھر دے دوارے بھائی جو اسلام کی طرف نہیں ہوندے نہیں مندے دواری دعوت ہونتے پھر حملہ کرنے دعوت دین تو بغیر انہاں دے اوتے حملہ اب آن میں سمجھا رہے ہیں اولیاء اللہ دیاں کرامتاں میں برحق اللہ کے نبیاں دے معجزے بھی برحق پر قرآن مجید دا مسئلہ یاد کرنا ہے کہ نبی دا معجزہ نبی دے ہاتھ دے اندر نہیں ہوندا ہاتھ نبی دے اوتے ظاہر ہوندا ہے قدرت میرے اللہ دی ہوندی ہے کرامت ولی کے ہاتھ دے اوتے ظاہر ہوندی ہے پیچھے اختیار میرے اللہ دا ہوندا ہے اللہ دا قرآن آندا ہے وما کان لرسول ان یاتی بآیۃ الا باذن اللہ کوئی اللہ کا رسول معجزہ نہیں دکھا سکتا اللہ دے اختیار اللہ دے حکم تو علاوہ میرے محبوب ساری کائنات دے سردار امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول مشرکین دے سردار آئے نے تے آکے آکھن لگے ہیں محمد صلی اللہ علیہ وسلم ساڑھے کوئی مطالبے نے یہ ایک مطالبے تو پورے کر دینے کہ اسی تیرے تے ایمان لے آمدے جے تو ساڑھے مطالبے پورے نہیں کر سکتا تے لنو میں لگا اسی ہر قدر تیری گل نہیں مننی اساں کلمہ نہیں پڑھنا اساں دین قبول نہیں کرنا جے تو ساڑھیاں ایک گھٹنا دے مطالبے پورے کر دینے ہو سکتا ہے ایمان لے آئیے
اللہ دے محبوب ساری کائنات دے سردار دے سامنے مکے دیا چودھریاں نے جڑے مطالبے رکھے نے اللہ نے انہاں مطالبیاں دا ذکر بھی کیتا ہے تے انہاں دے مطالبے سن کے اللہ دے نبی نے جڑا جواب دیتا ہے اللہ نے قرآن مجید دے اندر اس جواب دا ذکر بھی کیتا ہے آپ کو پتہ کی رہے ہوں جے تو ایک کام سن کر دکھا میں دیسی ایمان تے میرے محبوب ساری کائنات دے سردار امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کتنے حریص ہیں کہ میری امت دا کوئی بندہ بھی جہنم دے اندر نہ جاوے سارے دے سارے قرآن مجید دے اتے ایمان لے آؤں اللہ نے سورہ کہف دے پہلے رکوع دے اندر فرمایا ہے جڑی سورہ کہف کسی جمعے والے دن تلاوت کردے ہو کہ میں یہ اچھا ممار بچے پڑھیا تھا میں کئی جمعے استدایا سورہ کہف پڑھو گے اللہ دشمنوں کو حفاظت کرے سورہ کہف پڑھو گے اس جمعے تو لے گئے اگلے جمعے تک اللہ پاک تھوڑی زندگی روشنی عطا کر دے گا ایک ایک لمحہ اللہ روشن کر دے گا پریشانیاں دکھ مصیبتاں ٹینشناں بے سکونیاں نحوستاں یہ سارے اندھیرے نے یہ زندگی روشن رکھنا چاہتے ہو کہ ہر جمعہ سورہ کہف پڑھ لیا کرو سورہ کہف کے پہلے رکوع میں اللہ فرماتا ہے فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا اللہ فرماتا ہے میرا پیغمبر من تیج لگتا ہے تو اپنی جان بھی اس گل دے اتے لگا دے دیئے کہ اے لوگ قرآن کیوں نہیں مانتے اتنا میرے نبی کو غم ہونdaئی کہ ہائے قرآن دے اتے ایمان کیوں نہیں لیوندے اے قرآن دیاں گلاں کیوں نہیں سندے اے قرآن دی تلاوت کیوں نہیں کردے اے قرآن دے احکامات دے اتے کیوں نہیں عمل کراوندے اللہ نو آگنا پیا میرا پیغمبر فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ تسا اس گل دے اتے اپنی جان لا دے دیئے اتنا غم کر دے ہو میرا پیغمبر اتنی پریشانی کر دے ہو میں اللہ نو تے خطرہ پہ لگتا ہے کہ تسی اپنی جان ہی نہ دے پیچھے ضائع کر دو فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ اللہ دے نبی کیڑی گل نہ کام آئی إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا ہائے افسوس اے سچی کتاب نو لوگ کیوں نہیں پڑھ دے کیوں نہیں اس نو من دے اے دے اتے ایمان کیوں نہیں لیوں دے اتنے زیادہ لوگوں دی ایمان دا حرص رکھن والا پیغمبر کہ لوگ کسی نہ کسی طریقے دے نال اللہ دے قرآن منن دے ایمان والے بن جان اس نبی دے سامنے ابو جال دے نال باقی سردار آکے آندے نے وَقَالُوا لَن نُّؤْمِنَ لَكَ حَتَّىٰ تَفْجُرَ لَنَا مِنَ الْأَرْضِ يَنبُوعًا اسا ہرگز تیرے اتے ایمان نہیں لیونا تو جتنا مرضی زور پہ اللہ محمد صلی اللہ علیہ وسلم ایسا تیری گل نہیں منی ہاں ایک طریقہ ہے حتیٰ تفجر لنا من الارض ينبوعا اگر تو ساڑھے ویندیاں ہونے ہی ساڑھے سامنے زندگی دے روز چشمہ جاری کر دینے دے اسی من لوان دے سورہ بنی اسرائیل 15واں پارہ آیت نمبر 90 91 92 93 ترجمہ صاف ہو دیکھو گے عقیدہ صاف ہو جائے گا بات سمجھ آ جائے گی کہ معجزہ نبی دے اختیار دے اندر معجزہ نبی دا برحق ولی دی کرامت برحق لیکن اپنے ولی دے اختیار وچ کرامت نہیں ہوندی نبی دے اختیار وچ اودا معجزہ
ابو جہل تے مکے دے سردار میرے محبوب دے سامنے کھڑے نے تے آندے نے یہ چشمہ جاری کر دے نا زمین دے اندروں پھر اسی من لینے نمبر 2 آکھن لگے جے تو چشمہ جاری نہیں کر سکتا او تکون لکا جنت من نخیل وعنب فتفجر الانہار خلالها تفجیرا سنیا ذرا تو پھر انہوں نے بھائیوں کے بارے میں فکر کرے ہیں جڑے آنے اللہ دے نبی سب کچھ ہی کر لیں گے اللہ دے ولی سب کچھ ہی اللہ پاک ہدایت نصیب فرمائے اللہ دا قرآن آتا ہے ابو جہل دی پارٹی مکے دے سردار سامنے کھڑے نے میرے نبی دے کہ آنے نے چشمہ جاری نہیں کر سکتا کہ پھر ہم تکونا لکا جنتن تیرے لئی ایک باغ ہوئے اگے جانا ساڑھے واسطے چشمہ جاری کر دیئے پانیاں بھی دیتے ضرورت بھی ضرورت ہے ساڑھے لئی چشمہ جاری کر دے یہ ساڑھے لئی چشمہ جاری نہیں کر سکتا او تکون لکا جنتن تیرے لئی لکا جنتن تیرا اپنا ایک باغ ہوئے من نخیل کھجوراں دا وعنب انگوراں دا فتفجر الانہار خلالها تفجیرا او دے درمیان وچ نہر جاری ہوئے مزہ تے تاں ہی ہوندا ہے نا پانی زمین دے وچ ہوئے منہ بالکل اپنی زمین وچ ہوئے کوئی ٹینشن پریشانی نہ ہوئے پانی دا نہیں ایو جیا باغ ہوئے اس دے پانی دا بندوبست بھی ہوئے تے ہوئے بھی تیرا ساڑھا نامی بیا ہوئے او تکون لکا جنت من نخیل وعنب فتفجر الانہار خلالها تفجیرا 2 گلا ہوئی کتنی ہوئی نمبر 1 ساڑھے واسطے چشمہ جاری چا کر ایمان لے آماندے نمبر 2 کہ چشمہ جاری نہیں کر سکتا تیرے لئی کھجوراں تے انگوراں دا باغ ہوئے من لماندے تیری گل جے بھی تو نہیں کر سکتا تے او تسقط السماء کما زعمت علینا کسفن جنہیں تو ہر وقت آندا رہنا جے تسا اللہ دی توحید دا انکار کر دے رہے تے اللہ پاک دا عذاب دے اتے آ جانا ہے اللہ نے آسمان گرا کے زمین پھٹا کے تانوں برباد کر دینا ہے کہ جدو اسی نہیں منگے پہ تیرے سامنے کھڑے تو مجھے آنا میں اللہ دا نبی تے نبی دلی ہو جائے کام کر لینے چاہیے نے کابی ہو جائے نبی تے دکھا دینے چاہیے نے اسی جو نہیں پڑھے تے جنہیں آدھا رہنا دادا عذاب ہونے پھر آسمان کو پھٹانا ٹکڑے کرنا آسمان دے تے ساڑھے ہوتے گرا دے تاکہ اسی برباد ہو جائیے اتنی گلاں ہوئی پھر نا چوتھی گال آدن او تاتیا باللہ والملائکۃ قبیلہ ابو جہل اپنی گلاں بیان کردا ہے سردار دا کردے نے نضر بن حارث دیا کردا ہے میرے نبی خاموشی دے نال سنی ہوندے نے چوتھے نمبر تے آندا ہے او تاتیا باللہ والملائکۃ قبیلہ تو جانا اللہ دا نبیاں میرے دے گئی ہوں دیئے اماد اللہ میرا اللہ لے آنا ساڑھے سامنے آ جاوے اللہ کہ اللہ کے میرا نبی ہے والملائکہ دے قبیلہ تو جانا میرے دے فرشتہ نازل ہوندے بلانا فرشتے نوں اتارنا فرشتیاں نوں وہ آگے تصدیق کرنگے اللہ دا نبی ہے اسی مان لمانگے یہ بھی تو نہیں نہ کر سکتا تے او یکون لکا بیتم من
پاک نے ابو جہل دی پارٹی دے سوال جڑے انہوں نے میرے نبی دے کیتے نے اللہ نے انہوں دا ذکر قرآن مجید دے اندر کیتا ہے تے ابو جہل آکھن لگا او دے سردار نال بھائی آکھن لگے یہ تو اللہ نو مال اللہ نہیں نہ لیا سکتا سامنے ملائکہ نہیں نہ آ سکتے چشمے نہیں نہ جاری کر سکتا کھجوراں تے انگوراں دا باغ نہیں نہ بنا سکتا آسمان نو نہیں نہ گرا سکتا تے پھر اے تے کرنا چاہ او یکون لک بیتم من زخرف سونے دا تیرا گھر ہوئے اللہ دا نبی تے مکان کچا ہوئے اللہ دا نبی ہوئے اللہ دا رسول ہوئے او دا دے سونے دا محل ہونا چاہیے او یکون لک بیتم من زخرف سونے دا تیرا گھر ہوئے تے جے تم اپنے نہیں سونے دا گھر بھی نہیں بنا سکتا اگلی گل کیتی مکے دے سرداراں نے او ترکا فی السماء ساڑیاں دیندیاں آسماناں تے چڑھ جا تے آسماناں تے صرف اساں تیرے چڑھنے تے بھی ایمان کوئی نہیں لیونا وَلَن نُؤْمِنَ لِرُقِيِّكَ حَتَّى تُنَزِّلَ عَلَيْنَا کتاباً نقرأ آسمانہ تے چڑھ جا دیو تو کتاب لیا جنی اسی آپ پڑھ سکیے کہ ایک کام تو سن کر دکھا میں نا تے پھر تے اسی تیرے اتے ایمان لے انہیں باپ دوبارہ دوران لا آکھن لگے کہ تم ساڑھے لئی چشمہ جاری کر دے حتیٰ تفجر لنا من الارض ینبوعا چشمہ جاری کر دے کہ چشمہ جاری نہیں نہ کر سکتا کہ تیرے لئی بغات باغ ہوئے انگوراں دے کھجوراں دا آسمان دا ٹکڑا ساڑھے ہوتے گرا دے معاذ اللہ دے فرشتیاں نو لیا تیرے لئی سونے دا گھر ہوئے یا آسمانہ دے چڑھ جا دیو تو کتاب لیا جدو اے سارے مطالبے ابو جہل دے نال سرداراں نے پیش کیتے نے کہ میرے محبوب نے انہاں مطالبے دے مقابلے دے اندر ایک ہی جواب دیتا ہے فرمایا اور سبحان ربی او اگر چشمہ جاری کر تے اللہ کے رسولہ میں نے سبحان ربی او اگر تیرے لئی سونے دا گھر ہوئے اللہ دے نبی جواب پتہ کی بیان سبحان ربی میرا رب شریکہ تو پاکے میرے رب دا کوئی شریک اللہ نے نبی چشمہ جاری کر دیندے تے کی ہونا سی میرے نبی دا موجزہ سونے دا گھر بنا دیتے اے میرے نبی دا موجزہ آئی تے موجزہ نبی دے اختیار دے اندر نہیں ایتھے اللہ نے موجزہ نہیں سی دکھانا تے اپنے نبی نو آکھے جواب دے تے آپ سبحان ربی میرا رب شریکہ تو پاکے کہ میں بھی جسم جاری کرا رب بھی میرا جسم جاری کرے میں بھی بغا دیئے پھر بھی اپنا دیوان او بھی کن فایا کندہ مالک ہوئے میں بھی پھر اللہ کا شریک بن گیا تسی مینو اللہ کا شریک سمجھ دے ہو نہیں میرا اللہ شریک تو پاکے حل کنت الا بشر رسولا میں دے رب دا بندہ تے اپنے رب دا رسولا حل کنت الا بشر رسولا میں بشر رسول اللہ دا پہلو میں بشراں پہلو میں بندہ دے انساناں بعد اندر میں اللہ دا رسولاں تے جڑا اللہ دا بندہ ہوندا ہے کوئی ہو جائے کم نہیں کر سکتا اے کم کرنا میرے اللہ دا اختیار ہے تے اللہ نے سورہ رات دے آخر وچ فرمایا ہے وما کان
بسم اللہ موجزہ نبی دے ہاتھ دے اتے ظاہر ہوندا ہے تے اللہ دے حکم دے نال کرامت ولی دے ہاتھ دے اتے ظاہر ہوندی ہے تے اللہ دے حکم دے نال ابو جہل میرے محبوب نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول آئے ہاتھ دے وچ پتھر دیاں کنکریاں پکڑیاں ہوئیاں نے مٹھ بند کیتی ہوئی ہے کہ آ کے میرے محبوب نبی کریم صلی اللہ علیہ وسلم نو آکھن لگا ابو جہل اے محمد صلی اللہ علیہ وسلم اے دس میری مٹھی وچ کیے ابو جہل نے سوال تو سبق حاصل کر سکتے ہو ابو جہل دے نظری آئی تم جانا میں اللہ دا نبی ہاں تے اللہ کے نبی پھر پتہ لگنا چاہیے کہ مٹھی دے اندر پر اے صفت میرے اللہ کی ہے اللہ نے قرآن مجید دے اندر فرمایا ہے کہ دیوار دے پیچھے کیے پردے دے پیچھے کیے کہ اللہ تو علاوہ کوئی بھی نہیں جانتا ابو جہل دا نظری ہے تے جے اللہ دا نبی ہوئے کہ میری مٹھی دے اندر کیے تے رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو جہل اے دس میں دساں یا تیری مٹھی والی چیز اپنی بول پوے تو پریشان ہو گیا ابو جہل ہے اس نے صرف کہی دس کہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا دس ابو جہل مٹھی والی چیز میں دسا کیے یا اے آگ بول پوے او تو اپنی مٹھ نو پھٹ دے تے پیڑیاں کر دے تے او تو آدھے جلو پھر مٹھی والی چیز بولے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اللہ کے حکم دے نال فرمایا بول ہر ابو جہل دی مٹھی دے اندر جڑی بھی چیز ایک ایک کنکری گری ہے وہ بڑی مٹھ پیا گھڑدا ہے ابو جہل ایک ایک کنکری گردی جاندی ہے تے آندی ہے اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ کلمہ پڑھ دیا نے اے میرے نبی دا معجزہ ہے تے نبیاں دے معجزے بھی برحق سارے انبیاء دے معجزے برحق اولیاء اللہ دی عظمت بھی برحق اولیاء اللہ دی کرامتاں بھی برحق اور اللہ دے قرآن دی آیت بھی سن دے جاؤ اللہ دا قرآن آندا ہے وما کان لرسول ان یاتی بآیت الا باذن اللہ کسے ولی دی کرامت لے کے نہیں آکھنا اے عقیدہ تے نظریہ نہیں بنا لینا کہ کرامت جڑی ولی دے ہاتھ دے ظاہر ہوئی ہے اے ولی دا اپنا اختیار ہے جدو دی مرضی آوے کرامت ظاہر کر دے جدو لوگ مطالبہ کرن دے کرامت دکھا دے یا نبی دا جدو دل ہوئے تے معجزہ دکھا دے اللہ دا قرآن دا نہیں کوئی نبی کوئی ولی کوئی نبی معجزہ اپنے اختیار نال نہیں دکھا سکتا کوئی ولی اپنے اختیار نال اپنے ہاتھ دے اتے کرامت ظاہر نہیں کر سکتا معجزہ ظاہر کرن دے اندر نبی اللہ دا محتاج ہے ولی کرامت ظاہر کرن دے اندر اللہ دا محتاج ہے وما کان لرسول ان یاتی بآیت الا